منشی دے گھر آپاں ہن چلیے، اوہ بیٹھے نیں، تے آپاں ہنے چلدے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھرا منشیا، پریشان ایں، خیر اے؟ تے پریشانیاں مڑ پچھی پڑے تے کھدا۔ بھرا منشیا، توں خیر اے، بڑا پریشان بیٹھے نیں دوویں جی۔ بھراواں دیاں مڑ پریشانیاں ہی ہوندیاں نا۔ اچھا۔ گھر سارے مسئلے ہوندے نیں۔ کی مسئلہ بنیا نے؟ بھین رضیہ، خیر اے؟ اوہ تاں سدھی گل نہیں کردے پئے۔ توں تاں دس مینوں، آپاں بھیناں ہاں۔ میں تینوں کی دساں؟ دس۔ ہک دا ہک پوترا۔ ہاں جی۔ اس آپدی من مرضی کیتی اے۔ اچھا۔ ساڈی اس منی نہیں، اوہنوں آکھیا بھئی اسی تینوں آپدی پسند دی شادی تیری کروینے آں۔ ہاں جی۔ اس نہیں منی اے۔ ہن اوہ سوانی لئی اے، اوہ لتر تھلے دتی ہوئی۔ پریشانی تھوڑی اے مینوں؟ اوہ تاں پریشانیاں ہوندیاں ہن نا۔ میرا ہک پوترا، اوہ ماردی، اوہنوں کٹدی، اوہنوں تھلے دتی ویندی اے۔ اللہ خیر کرے۔ ہائے، تے مینوں ہن ٹینشن بننی نہیں؟ بننی اے۔ مینوں تھوڑی اے؟ اللہ خیر۔ بس ایہہ رولا اے۔ اوہ شودا چپ کر کے بیٹھا ہویا، اس کی آکھ۔ ہاں۔ بھرا منشیا، تیرے نال جو اتنی بیت گئی تے توں میرے نال گل ہی نہیں کیتی، کی ہویا؟ پوترا ہکو، تے اس آپدی من مرضی کیتی، آپاں کی کر سکدے ہاں؟ بھرا منشیا، ہن ایندا کی سوچیے؟ ایندا حل نکلیا پیا اے۔ ہاں۔ آ میری نونہہ تے پوترا آندے پئے نیں۔ ابا خدا دی، ابا خدا دی، کدے توں مینوں ویکھ کے کھڑی آئی ایں؟ توں میرے مگروں لہہ جا۔ جیہڑے دن میں تیرے نال شادی کیتی، میں کھالے وچ ڈب کے نہیں مریا؟ اگے تاں مینوں پسند نہ لے آئی، تے مینوں آکھے تیرے سرخیاں، پاؤڈر، کریماں، ہر شے تیری میں پوری کرساں، تے ہن پیا آہنا مینوں مگروں لہہ جا۔ میرے کول تیری ہر شے پوری نہیں ہوندی۔ آ خدا دا ناں اے، میرے مگروں لہہ جا، میرا دلڑا چھڈ۔ آ لیو، آ لیو۔ حیا کر، شرم کر، آ خدا لگے لگے، آ لیو۔ اچھا، اے بچے۔ آ رک جا، رک جا، گل تاں سن لے۔ او کی گل کرنی، کر۔ میری ہتھ ہولا تاں رکھ۔ اچھا۔ انھی تاں نہ آئی آں، ویکھ، میرا ماں پیو بیٹھا اے۔ کوئی انہاں دی عزت رکھ، کوئی میری عزت رکھ، او ویکھ کے کی آہندے ہوسن؟ سوانی تیندے ہتھ اچ ہی نہ اے، او بیکار آ۔ نو، نو۔ بھاؤ منشیا، آ کی میں ویہندا پیاں؟ ایہہ استغفر اللہ، ایہہ دور آونا ہا کہ سوانیاں بندیاں نوں لتر مارنے آن۔ ایہہ تاں بڑا ظلم اے۔ ایسے توں میرا بھرا میں پریشان ہاں۔ رام نیا، آ چودھری دا حالات ویہندا پیا ایں؟ اکھیں نال ویکھ لا، ایہہ تاں آہندا آپاں نوں بھراواں نوں میں آپدے لتر ہیٹھ رکھیا ہویا اے۔ تے ایہہ اج آپ مریندا پیا ای۔ بندیاں دی ایویں پھڑاں ہی ہوندیاں نیں، تے بندے ایہو جیہے جیہڑے ہوندے نا، ایویں لتاں ہی کھاندے نیں۔ سوانی ہوندی تاں پٹی کھوتی ہوندی مونجھ۔ اوئے آ جو بھجے، اوہنوں تے جا کے چھڑائیے۔ لکھ دیا انی کہ اپنے رولیاں دے وچ آؤندا ہیگا۔ آپاں بھاجو، آپاں آپدے گھر چلیے۔ چلو۔ آ جاؤ۔ السلام علیکم اماں جی۔ وعلیکم السلام۔ ایتھے ہن کی لوین آیا ایں؟ اسی تیرے سلام توں ایویں چنگے آں۔ او جانی، میرے نال سلام نہ لاؤ۔ اوس ویلے مینوں کیوں جمیا ای آ؟ زہر چا دینی ای آ۔ ہن سلام توں ہی گئی کھڑی ایں۔ او میرا پتر، تیرے سلاماں توں اسی ایویں چنگے آں۔ توں آپدی کیتی من مرضی۔ اینوں لے کے ایتھوں نکلدا ہو، نہ توں ساڈا پتر تے نہ ساڈی ایہہ نونہہ ایتھوں نکلدا۔ ایہو کجھ آ ماں، میری بے عزتی کرواونی نیں، تاں مینوں لے کے آؤنا ہیگا۔ چل میرے لگ، اگوں چلیے۔ نہیں، تیری شان گھٹدی پئی، تیری بے عزتی ہوندی پئی ایتھے۔ چل میرے لگ، اگوں چلیے۔ چل۔ میں نہیں جاندا، ماں پیو تے آیا۔ چل اگوں لگ میرے۔ ڈرم جیہا مگر آن لگی اے۔ چل۔ آ چل میرے، چل۔ اے اماں، ویکھ اماں۔ چل۔ بھین رضیہ، چنگا کیتا ای جیہڑا پتر نوں گھروں کڈھ دتا ای، بے فرمان اولاد نوں ایویں گھروں کڈھیندا۔ اس میرے پتر نے سانوں ذلیل کیتا ہویا۔ مینوں ایہہ معلوم ہوندا جیویں گرنیٹ دی گولی لگ گئی۔ نی میری بھین، سویڈا میڈم کیڈی صاف ستھری رہندی اے، سرخی پاؤڈر لا کے رکھدی اے۔ صاف ستھری تاں او رہندی اے تے وچلا راز دا تینوں پتہ کینیڈا میڈم دا؟ ہاں جی بھین، کیہڑا او وچلا راز اے؟ ہے نی بلو، کیہڑی گل اے جیہڑی توں پئی آہنی ایں بھئی راز دی گل، او ساری سانوں وی کوئی دس چا۔ تسی میرے کول پچھدے پئے نا راز دی گل اے، راز دی گل اے، پئی آہندی نے کینیڈا میڈم بڑی صاف ستھری رہندی، صاف ستھری او ای رکھدی، سائیں تے رکھدی جتی تھلے تے او صاف ستھرا ای رہنا اے۔ ہاں، ہائے نی بھیڑی بلو، او تاں آہدے سائیں نوں لتراں ہیٹھ رکھدی، تاں تاں اگلی بن ٹھن کے رہندی اے۔ تے اگلی سرخیاں پاؤڈراں لاندی اے، تے آپاں نوں مڑا دے سائیاں نال ایویں۔ ہائے ہائے رمضانہ میڈم، تہاڈا تاں فیر حال وی نہیں ہے۔ انہاں نوں تسی جتی تھلے آہدے بندیاں نوں رکھو۔ ٹٹا جیہا ہے تے توں گلاں کیڈیاں کردا ایں؟ توں بڑی لمی ہے، ویکھ کڈی۔ رمضانہ، بڑی گرمی اتوں آ، تسی اتھے کھلو کھلو تے پگھر بھلا ویکھن کیویں وگدا، چلیے پکھے ہیٹھ، جس ویلے آئے شامی، اس انہاں دا بندوبست سوچ لیساں، آ جاؤ چلیے۔ میں تاں نہاون جاسی۔ آ جا، آ جا، گرمی کتنی، پسینے نال جان نکلی جاندی ہے۔ ہائے ہائے، گرمی بڑی ہے۔ ایویں توں تھکا ہویا لما ہو گیا۔ بڑی گرمی، تاں گل بال لما ہویا پیا ہے۔ اینی گرمی ٹر ٹر کے آئے ذلیلاں، کتے سکون کرن چا دتا کرو، میں لاچی ہاں، لاچی۔ نا، توں تاں بیٹھی جیویں تینوں پریشانی کوئی نہیں۔ تیرا جو سائیں ندیم آون والا، توں اوہدے بارے ہن کی سوچیا ہے؟ میں تاں بھین بلو سوچ لیا ہے، اک واری آ جاندا ہے نا، تے ایتھے اوہدے کولوں ہر شے میں پوری کراساں، نہ پوری کر کے دتی، تے اج اوہنوں لتر ویکھیں وجدے تیرے کول۔ اج آ لیندا نا، جو توں اوہنوں نہ ماریا، تاں اساں اج تینوں کٹنا۔ رمضانہ بھین، تسی ہن جو گلاں کریندیاں پئیاں نے، ایہ جو ہن گل کردی پئی، تیرا سائیں تے میرا سائیں، او تاں گئے ہوئے نے باہر۔ ایندا سائیں تاں ودا ہے، ایہ او آوے تے ہر شے دی پوری کرا لے، جدوں مڑ اپنے کدی آئے، مڑ آپاں ہی پوری کرا لیساں۔ توں ٹھیک پئی آہنی ایں۔ نہیں بھیڑی، ٹینشن نہ لو تسی، او آ جاندا تہاڈے کولے، میں ہر شے پوری کرائیساں۔ السلام علیکم چوہدری ندیم صاحب، کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک۔ ہور وی نکیا۔ چوہدری ندیم، کدے پھیرے پھورے ماردا ونا اے؟ او پیلیاں نوں یار گیا سی گیڑا گوڑا لاون، او پرانی پیلی آہی میری، ہن اودوں گیڑا لا تے گھر جاندے پئے۔ چوہدری ندیم، او پیلیاں نوں تاں گیڑے شیڑے تے مار لئے نے، تے چوہدری محسن ٹڈے دی خوشخبری سنی ای؟ او خوشخبری کیہڑی ہے؟ اوہنے کوئی پتر جا لیا ہے۔ خوشخبری کیہڑی ہے؟ او میاں رن مرید ہے گا۔ میں اج اکھیں نال ویکھیا ای، اکھیں نال۔ ٹھیک ہے؟ سوانی ہوندی تاں اوہدے آہدے گوڈیاں ہیٹھ لے دے کے اوہنوں لتر بہوں مریندی پئی۔ اوہنوں میں استاد جی اوہنوں اکھیں دے نال ویکھیا، اوہدے سوانی اوہدے لتر ماردی پئی گوڈیاں دے ہیٹھ لے تے۔ او میرا یار ہے، اوہدی تسی بے عزتی کیتی جاندے نے۔ چلو ٹرو، آپاں کر لینے آں۔ چل آ جا، آپ پتہ کر لینے اوہدا وی۔ ایہناں کبوتراں نوں دانا شانا تے پا لئیے۔ لایا نا دانا ہنے۔ پا لو اپنا۔ آ دانا لے ہوراں۔ نی پانی وی پہلی سائیڈ تے پا دے اوہنوں۔ آ پانی میں رکھیا ہویا۔ اج تاں منا بھائی، چودھریانیاں بڑیاں سخی ہوئیاں کھڑیاں، دانا پانی کبوتراں نوں پا رہیاں۔ بڑی گل ہے بھئی، بڑی گل ہے گی۔ السلام علیکم چودھرانی جی۔ وعلیکم السلام۔ چودھریانی، تہاڈے نال کوئی گل کرنی ہے، اک واری باہر آؤ۔ چوہدری، توں میرے نال گل کرنی، میں وی تیرے نال اج اک گل کرنی، پہلے میری سن۔ گل سناؤ جناب، اسی حاضر۔ اتنی گل ہے چوہدری، پہلے مینوں لے دے، نہ میرے کول جتی ہے نہ کپڑا ہے، مینوں اج جتی، کپڑا، میک اپ، ہر شے لے دے۔ ٹھیک ہو گیا، آپاں ہنے چلنے آں جناب، میں حاضر ہاں۔ ہاں جی بلو، میں تاں آکھیا پتہ نہیں ہوندا سائیں ایڈا کنجوس ہے، ویکھ لو کیڈا خیال کردا پیا، ہنے آپاں بازار چلیے، لے آویے ہر شے۔ میری صلاح بنی کھلوتی، او وی بازار جاؤ نے، تے میری صلاح بھئی آپاں وی نال سیر سپاٹا کر آئیے اج۔ جدوں اپنے سائیاں دیاں آئیاں نا تنخواہاں باہروں، اودوں آپاں وی بازاروں۔ او جدوں آوسن مڑ، اودوں آوسن، اج تے مڑ سیل نہ کر ہی آئی۔ ٹھیک ہے بلو، آپاں وی انہاں دے نال سیر کرن چلیے۔ چلو ٹھیک ہے۔ چل فرزانہ، شہر تینوں شہر لے چل۔ چلو۔ اوئے آ لے، آ لے۔ بڑیاں میریاں بے عزتیاں کروا۔ کیہڑیاں تیریاں بے عزتیاں کرائے؟ ماں پیو کولوں بڑیاں بے عزتیاں کروا لئیاں نیں۔ چل لگ۔ اچھا، تیری بے عزتی ہووے تے توں برداشت نہیں کرنی اے، جدوں مینوں لترا پھرنی میرے ماں پیو کول، اس میری عزت دا تینوں خیال کوئی نہیں۔ توں تاں میرے ڈرامے مگر لگ گیا تے جان چھڈ واسطے تینوں دودھ۔ آ لے، آ لے، لکو بچا، بھڑکی ہو گئی، آ لے۔ آ لے، آ لے، لکو بچا۔ آ لے، آ لے، لکو بچا، ذلیل۔ اوئے چوہدری، سدھا کدے؟ اکے بلا اے بھراوا، میرے مگر تاں بلا لگی ہوئی اے۔ اوراں آ جا۔ ہن توں کی آکھو مینوں؟ او چوہدری ٹھڈیا، اوراں، گل سن، اوراں میری۔ او ذلیلا، او میرے مگر تاں موت لگی ہوئی اے۔ توں اوراں آ جا کھاں، پاؤ۔ کی ہو گیا جی؟ چوہدری، کیہڑا مویا تے کنوں روندا جانا ہینگا؟ لکھ لعنت اے، مریا کوئی نہیں۔ اوئے آ مگر خدا بلا دی میری سوانی لگی ویندی اے۔ تاں منہ کیتی جاندا سوں۔ اے آئے بلا خدا دی میری موت اپنی کر۔ چل چوہدری۔ لو چل تیری میں بگلی۔ بھرا ندیم، آ ویکھ لا، من پسند دی شادیاں دا حالات ہیگا۔ ٹھیک ہے نا؟ چوہدری اج آ جاندا پیا، نہیں بچدا انہیں گا۔ ہاں؟ نو، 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 نو۔ ہماری مزید ایسی فنی ویڈیوز دیکھنے کے لیے سبسکرائب کریں لاچی 59 اور بیل آئیکن کو پریس کر لیں تاکہ ہر نوٹیفکیشن سب سے پہلے آپ کو پہنچے۔